والسلام على سيد الأنبياء والمرسلين سبحان اللہ وعلى آله الطيبين الطاهرين سبحان اللہ وأصحابه الهادين المهديين وأوليائه الكاملين سبحان اللہ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نزلنا عليك الكتاب بيانا لكل شيء وهدى ورحمة وبشرى للمسلمين سبحان اللہ آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سبحان اللہ درود پاک باوا سے بلند ادب و احترام دینا تمامی احباب جھم جھم کر پڑھیے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين سبحان اللہ اے جان میری نہیں جان میری تے میری جان دی جان حضور سبحان اللہ اے جان میری نہیں جان میری تے میری جان دی جان حضور تے توحید دا جو مضمون اصل اس دا عنوان حضور تے رب سنیا ہے پر ویکھیا نہیں رب دی پہچان حضور تے چنگے اعمال ایمان دا جز رائی پر اصل ایمان حضور سبحان اللہ ہم تو صلاۃ و بعد اللہ رب العزت دی پاک بارگاہ اندر دعا اور التجا ہے کہ رب ذوالجلال میں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اللہ پاک کو من سن سنا کے ادھتے عمل کرنے دی توفیق عطا فرمائے میں تمام انہا دوستانوں سب تو پہلے ہدیہ تبریک پیش کرنا مبارکباد پیش کرنا جنہ پورا قرآن مجید نماز تراویح اندر بڑی محبت اور چاہت دے نال سنیا اللہ ساڈا سننا اور انہاں دا سناونا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ
رب العزت دی بارگاہ وچ دعا ہے کہ پروردگار عالم اگر اس دے دوران سڈے سنان وچ کوئی کمی بیشی ہو گئی تے اپنے حبیب دی رحمت دے صدقے درگزر فرماونا اور معاف فرمانا۔ اور تساں جاندے ہو یہ جگہ مامے غلام محمد دی ہے اور اس دی ایک بہت بڑی خواہش سی کہ میں اس سرزمین تے اللہ دا گھر تعمیر کراں گا، لیکن زندگی وفا نہیں کی تھی۔ وہ اللہ نو اس گھر دی تعمیر شروع کرن تو پہلے پیارے ہو گئے۔ اللہ پاک اودے بھائیاں نو اور اودے بیٹیاں نو توفیق عطا فرمائی اور انہاں اس اللہ دے گھر نو تعمیر کیتا۔ یقیناً قبر وچ دی روح نو اس اللہ دے گھر دی تعمیر نال یقیناً راحت نصیب ہو رہی ہوئے گی۔ اور اللہ رب العزت دی اس بابرکت رات دعا ہے اللہ پاک دی بارگاہ ہے کہ رب العالمین اس مرحوم نو کروٹ کروٹ جنت دیاں بہاراں نصیب فرمائے اور اللہ رب العزت اس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے انہوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ سامعین کرام، اج تکمیل قرآن دے حوالے نال عظمت قرآن دے حوالے نال چند لمحے گفتگو کرنی، تساں محبت دے نال سننا اور پھر یہ عہد کر کے اٹھنا کہ کوئی دن ایسا نہ گزرے جس دن قرآن دی تلاوت کرو نہیں یہ سنو۔ یہ پیغام ہے اج دی اس پوری محفل پاک دا کہ اللہ دی اس لا ریب کتاب وچ اللہ نے ساڈے واسطے بڑیاں رحمتاں تے بڑیاں شفاواں تے بڑے کرم نوازیاں رکھیاں، لیکن اساں اس نوں کھولن تو بھی آری ہو چکے ہیں، بدبخت ہو چکے ہیں۔ ساڈے گھراں وچ اگر اج بیماریاں، پریشانیاں، مسائل، لڑائیاں جھگڑے ہیں تے میں بڑے یقین نال کہہ رہا ہوں اودی ایک بنیادی وجہ اے وے کہ اساں اللہ دے قرآن نوں کھول نہیں چھوڑ۔ لہذا اللہ دے قرآن دا اج تو بعد ناغا نہیں ہونا چاہیے۔ جڑا پڑھے ہویا ہو پڑھے، جڑا پڑھے ہوئے نہیں ہو کسی پڑھے ہوئے کول بیٹھ کے سنے اور پڑھن دی کوشش کرے۔ سبحان اللہ۔ قرآن ایک ایسی اللہ دی لا ریب کتاب ہے جنوں کھولنا بھی عبادت ہے، جنوں ویکھنا بھی عبادت ہے، جنوں پڑھنا بھی عبادت ہے، جنوں سننا بھی عبادت ہے، اور صرف عبادت ہی نہیں ہے بلکہ دے اندر وہ فیض تے کمال ہے کہ پڑھن والن بھی ہے، پڑھن والن دی من دی گندگی بھی اتاردا، سنن والن دی من دی آلودگی بھی صاف کر دیندا، اور اس قرآن نال محبت کرن والن دی یہ قرآن ساریاں گندگیاں دور فرما۔ سبحان اللہ۔ جیڑی آیات مقدسہ دا کچھ حصہ میں دورانے خطبہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا، اس نے اندر رب العالمین نے قرآن 4 چیزاں دا ذکر فرمایا۔ کتنیاں دا؟ 4 بولو کتنیاں دا؟ 4۔ سبحان اللہ۔ نا خان صاحب بھی تواڈے کول بڑی اخوائی تے جیڑی کو کسر راندی آئی او نقیب محفل بھی اپنی کسر چھوڑی کوئی نہیں۔ میری تقریر وچ بے شک تواڈا دل کو چنگا لگے گا تے سبحان اللہ آکھنا، نہ لگے تے میں سبحان اللہ دا آکھواں دا عادی نہیں ہاں۔ سبحان اللہ ہے ہی او جڑی بندے دے ہاں چ ٹھڈ پوے تے بے سختہ زبان تے جاری ہو۔ سبحان اللہ۔ باقی میں ایک گزارش ضرور کرے سا کہ میری گل توجہ نال سننی، اور اگر کوئی گل دس کے میں پوچھاں گا میں کیا آکھیا اودہ جواب ہر بندے نو بلند آواز وچ دیونا پوسی تاکہ میں سمجھ آ جائے کہ تسی میری گل سندے بھی پئے ہو تے سمجھدے بھی پئے ہو۔ کتنی چیزاں اس آیات مقدسہ چ اللہ بیان فرمائیاں؟ 4۔ قرآن مجید فرقان حمید 4 چیزاں رب نے بیان فرمائیاں۔ نمبر 1 طبیان۔ طبیان کو مراد علم ہے۔ قرآن علم دا سر چشمہ، جتنے بھی علوم آج دنیا تے قائم ہو چکے انہاں سارے دا سر چشمہ اصل جڑ جڑی وہ قرآن ہے۔ جتنے علوم نکلے سارے کتھوں نکلے؟ قرآن چوں نکلے۔ نمبر 2 اللہ پاک فرمایا وہدن، یہ قرآن ہدایت ہے۔ نمبر 3 ورحمہ، قرآن رحمت ہے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں وبشرا، قرآن دے اندر جڑی چوتھی چیز رب نے بیان فرمائی وہ ہے بشارت، چنگیاں خبراں دیونیاں۔ کہ کرنا؟ چنگیاں خبراں دیونیاں۔ یہ 4 گلاں یاد رکھن۔ نمبر 1 قرآن وچ علم ہے، نمبر 2 قرآن وچ ہدایت ہے، نمبر 3 قرآن رحمت ہے، اور نمبر 4 قرآن بشارت ہے۔ بلند آواز سبحان اللہ۔ سبحان اللہ۔ سامعین کرام، نبی کریم دے غلام و اللہ پاک پہ فرمائندا وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ وَهُدًى وَرَحْمَةً وَبُشْرَى لِلْمُسْلِمِينَ۔ سب تو پہلی چیز قرآن میں بیان فرمائیے وہ علم۔
علم تو مراد ہے جتنیاں کتاباں نو ساریاں علم ہیں لیکن قرآن جی کتاب دنیا وچ کوئی نہیں دنیا دی کوئی کتاب بھی استاد تو باہر بندہ نہیں پڑھ سکتا اگر دینی کتاب ہے تو دے واسطے عالم کا ہونا ضروری ہے قرآن جیسی کتاب نو پڑھانا واسطے بھی کسی عالم دی لوڑ ہے اور قرآن کو پوچھ دیا تیرا عالم کون ہے اللہ دا قرآن دعویٰ علمک ما لم تکن تعلم اے میرے محبوب نبی جڑیاں گلاں تساں نہ جان دے او میں خدا سکھا چھوڑیاں سبحان اللہ میرے محبوب نبی دا کائنات وچ بظاہر استاد کوئی نہیں کوئی انسان میرے نبی دا استاد نہیں ہے بلکہ خود رب رحمان اللہ قرآن وچ فرمایا الرحمن علم القرآن سبحان اللہ میرے محبوب نبی نو پڑھاون والا خود رب ذوالجلال ہے میں آکھنا ہے چاہا اگر قرآن علم ہے میرا نبی قرآن دا عالم ہے سبحان اللہ دوسری چیز قرآن ہدایت ہدایت مومنہ واسطے بن کے آیا اللہ سانو بھی قرآن چوں ہدایت نصیب فرمائے لیکن صرف قرآن چوں ہدایت نہیں بنی جب تک صاحب قرآن دی محبت دل وچ نہیں رکھنی کیونکہ میرے رب نے قرآن فرمایا وَإِنَّكَ لَتَهْدِي إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ سبحان اللہ اگر قرآن دیتے میرا نبی ہادی بن کے آیا ہدایت دیون والا اللہ تو بعد میرا نبی تیسری چیز قرآن فرمایا کہ اللہ دا قرآن پہ آتا قرآن رحمت بن کے آیا صرف اس موقع تے نہیں ایک اور موقع تے بھی اللہ دا قرآن وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ سبحان اللہ جڑا جڑا بندہ ایماندار کلمہ نبی دا پڑھدا مومن مسلمان ہے او دے واسطے میرے رب دا قرآن بہت بڑی رحمت بن کے آیا لیکن سن کے میرے نبی دی رحمت عالم کے اللہ دا قرآن ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اگر قرآن صرف مومنین واسطے رحمت بن کے آیا ایماندار واسطے رحمت بن کے آیا میرا نبی صرف مومنہ واسطے نہیں کل عالمین واسطے رحمت بن کے آیا سارے جہان واسطے رحمت بن کے آیا میں رکی عرض کرنا چاہا شیطان بھی عالمین دے اندر ہے جدوں ایت مقدسہ نازل ہوئی شیطان بھی میرے نبی دی بوئی تے حاضر ہویا نبی کریم فرمایا او لئین ملون جکے آیا تو میں محمد بھی دشمن ہے میری آل بھی دشمن ہے میری امت بھی دشمن سبحان اللہ اکڑ لگا محمد عربی میں ایویں نہ آیا ایک مسئلہ پوچھا آیا مسئلہ اے رب قرآن وچ تانوں سارے جہان واسطے رحمت بنا کے بھیجیا میں بھی انہاں جہان وچ موجود ہاں یا کوئی نہ میرے نبی فرمایا تو بھی جہان اندر موجود ہے سبحان اللہ آکھن لگا سونیا پھر اس رحمت دا قطرہ مینوں بھی عطا کرو نبی کریم فرمایا ہے تے میرا بھی دشمن میری آل تے میری امت بھی دشمن ہے لیکن یاد رکھے گا میرے بوئے تے آیا خالی نہ جا منگ کی منگنا چاہنا شیطان کہنے لگا کہ سونیا جدوں اللہ نے حضرت آدم نو تخلیق فرمایا پھر ونفخت فیہ من روحی دا ظہور ہویا اللہ نے اپنی روح دے اندر پھونک کے فرمایا فقہو ساجدین گر جاؤ اس نے اندر دے کے سجدہ کرو تے میں اکڑ گیا سا میں سجدہ نہیں سی کیتا
تے اللہ پاک نے فرشتے دی ڈیوٹی لائی ہے کائنات دے کسے کونے تے اگر کوئی بندہ اعوذ باللہ من الشیطان الرجیم دے کلمہ پڑھدا یا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم ایک کلمات پڑھدا اس فرشتے دی ڈیوٹی ہو میرے منہ تے تھپڑ ماردا سونیا صبح تو لے کہ شام تک میں تھپڑ کھانے دن گزردا پھر رات تو شام تو لے کے صبح تک ساری رات میں تھپڑ کھانے گزر ویندی ہے سونیا میرا چہرہ تھپڑ کھا کے سج ویندا کرم فرما جا انہاں تھپڑا تو جان چھڑا دے میرے نبی فرمایا لین محمد عربی تیرے نال وعدہ پیا کرے گا ہن تا صبح قیامت کوئی فرشتہ تینوں تھپڑ نہیں مارے گا میرا نبی ہر چیز واسطے رحمت بن کے آیا ساری کائنات واسطے رحمت بن کے آیا سارے عالمین واسطے رحمت بن کے آیا بندہ قرآن و رحمت من لے تے صاحب قرآن دی رحمت تے گھبرا جائے سمجھ جانا بندہ پکا مومن نہیں ہے بلکہ اندروں غور تے باہروں غور گل مکتی مقامہ قرآن چوتھی چیز بیان فرمائی ہے وَبُشْرَى لِلْمُسْلِمِينَ قرآن اچھیاں خبراں دیوان والا لیکن قرآن بشارت دیوان والا تے پھر میرا نبی کی اللہ دا قرآن پڑھتا پہ آج تک میں حدیث بھی کائی نہیں پڑھی اور سنو اللہ دے قرآن کو لو پوچھ دیا رب دا قرآن پہ اعلان کریں دا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا اگر قرآن بشارت بن کے آیا تو میرا نبی مبشر بن کے آیا اگر قرآن علم بن کے آیا تو میرا نبی عالم بن کے آیا اگر قرآن ہدایت بن کے آیا تو میرا نبی ہادی بن کے آیا اگر قرآن صرف مومنین تے مسلمانہ واسطے رحمت بن کے آیا تو میرا نبی کل عالمین واسطے رحمت بن کے آیا گل سمجھ آئی یہ نہیں آئی میں مختصر میرے ذکر دے گا بغیر میرے نبی دے قرآن بھی سمجھ نہیں آندا اور قرآن تو بھی بندہ ہدایت نہیں دے اور قرآن دا پتہ کیویں چلیا ہے قرآن سوال دے ہے نا بھئی یہ کیویں پتہ چلیا بے اے عربی جڑی یہ قرآن ہے جدوں پہلی وحی نازل ہوئی نا میرے نبی تے میرے نبی نے او آیات اقرا بسم ربک الذی خلق یہ آیات آ کے مکہ چ پڑھیاں تو لوگ بڑے حیران ہوئے کہ یہ کسی انسان کا کلام تو ہو نہیں سکتا یہ ہے کیڑی چیز تے نبی کریم دے لفظان اِنَّا هَذَا الْقُرْآنِ اے لفظان نبی کریم دے اِنَّا هَذَا الْقُرْآنِ میں پوچھنا ہے چاہنا اللہ کرے گل تو سمجھ آ جائے بجڑا اے جملہ اِنَّا هَذَا الْقُرْآنِ یہ قرآن ہے یا حدیث ہے یہ قرآن ہے یا حدیث ہے اِنَّا هَذَا الْقُرْآنِ یہ قرآن نہیں ہے یہ میرے نبی دا فرمان ہے یہ حدیث ہے اِنَّا هَذَا الْقُرْآنِ میرے نبی آکے آکھا بھئی کہوے یہ قرآن ہے اے جڑا جملہ آپ نے فرمایا نا اِنَّا هَذَا الْقُرْآنِ یہ خود کہوے حدیث ہے اگر انہوں کڈو تے قرآن بھی نہیں ہو سکتا جس جملے سے دسیا بھئی ہے قرآن ہے وہ جملہ میرے نبی دا سچا فرمان ہے یعنی حدیث تو بغیر تے قرآن اب بولو قرآن نہیں ہو سکتا سن کے میں پتہ چلیا کہ قرآن ہے میرے نبی دے سچے فرمان تو پتہ چلیا لہذا بغیر حدیث دے بغیر نبی کریم دی پیروی اور اطاعت دے قرآن سمجھ نہیں آنے والا پر میں ایک اور گل بھی کر دوں کیونکہ مسئلہ کے حق اہل سنت ہوں دو چیزاں بڑیاں خراب کر رہی ہیں کہ میں نبی کریم کو سچا فرمان پڑھ رہا ہوں امام الانبیاء نبی پاک علیہ السلام نے فرمایا میرے محبوب نبی دا سچا فرمان ہے آقا کریم فرمایا القرآن مع العلی والعلی مع القرآن میرا علی قرآن آلے قرآن میرے علی نالے
اور میں تنوے کھاواں دنیا تے کیڑی جماعت جڑی علی نبی منن والی تے قرآن نبی منن والی ایک جماعت صرف قرآن کرن والی ایک جماعت صرف علی کرن والی علی علیہ کول قرآن کوئی نہیں قرآن علیہ کول علی کوئی نہیں میرے نبی 1400 سال پہلے دسیا سچا انسان ہوئے گا جدے کول قرآن بھی ہوئے تے میرا ویر علی بھی ہو بڑا مسئلہ میں قرآن تے راساں لیکن اپنے عقیدے دی ترجمانی میں میری ذمہ داری ہے دو چیزاں مسئلہ کیا کہ اہل سنت نو کھوکھلا اور کمزور کر رہی ہیں ایک رافضیت اور ایک خارجیت انہاں دوہاں دی تباہی تو بچن واسطے میں ایک نبی کریم کا سچا فرمان پھر ادھر ترجمہ اور اس کو بعد پھر قرآن اور سنو امام الانبیاء نبی پاک دے غلام ہو نبی کریم دے سارے صحابہ نو کروڑا سلام ہیں نبی کریم دی اہل بیت نو بھی کروڑا سلام ہیں اسی نبی کریم دے کسی یار دی تفریق نہیں کرنی نبی کریم دے کسی غلام دے بارے اپنی زبان نہیں کھولنی ہمیشہ نبی کریم دے نال جڑی جڑی چیز جڑ دی گئی ہے اودی شان تے عظمت بلند ہوندی گئی اگر تاجدار صداقت نو صداقت تاج ملے آتے میرے نبی دے جوڑے آنے صدقے اگر جناب عمر فاروق نو عدالت دی بادشاہ ملی تے میرے نبی دے قدمان دے صدقے اگر جناب حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ صحابت حیاء نصیب ہویا تے میرے نبی دے قدمان دے جوڑے دے صدقے اگر جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ولایت دی شجاعت تاج ملیا تے میرے نبی دے جوڑے آنے صدقے ملیا یا نبی کریم دے غلاموں آہ نبی کریم کا سچا فرمان سن نبی کریم فرمایا حب ابی بکر یوجب الغفران وحب عمر یمحو الاسیان وحب عثمان یقوی الایمان وحب علی یمحت النار ترجمہ سنو گے تو سینے چھٹھن پہ جائے گی میرے محبوب نبی فرمایا او میرے غلاموں جس دل چ میرے ابو بکر دا پیار ہویا اللہ دے سارے گناہ معاف فرما دے گا بخشش واجب ہو جائے گی وہ حب عمر محلسیانا جدے دل چ میرے عمر دا پیار ہویا اللہ دے سارے گناہ مٹا دے گا وہ حب عثمان یقبی الایمانا جدے دل چ میرے عثمان دا پیار ہویا اللہ دے ایمان مضبوط فرمائے گا وحب علی یمحت النار جدے دل چ میرے ویر علی دا پیار ہویا اللہ نو جہنم دی اگ تو محفوظ فرما نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری گل سمجھ آئی کہ نہیں ادھر ترجمہ پنجابی کر لئیے اس حدیث دا اگر ذوق ہے ایک بار سبحان اللہ جدا لقب فاروق اعظم ہے ہر بزم دے وچ ذی شان ہے جدا لقب فاروق اعظم ہے ہر بزم دے وچ ذی شان ہے تے جن دین تو گھر قربان کیتا اس مراد دا نام عثمان تے اسی ہاں حبدار شریفاں دے تے صدیق دبو احسان ہے تے جڑا نام علی تو سڑدائے ساڈی سمجھ دے وچ بے ایمان اسی ہر ایک نو منن والے ہاں اور اسے وچ بھی نجات اس تو بغیر گزارا نہیں اور سنو سامعین کرام قرآن دی گل پیا کرن سا قرآن اولارے کتابیں میرے محبوب نبی دے غلام نے حضرت ابو موسیٰ الشجی رضی اللہ تعالیٰ عنہ بڑے جلیل القدر صحابی نے نبی کریم دے غلام فرمائنے میں نبی کریم نو فرمانے سنیا آقا کریم نے فرمایا جس بندے دے دل وچ اللہ دا محبت تے اللہ دی تعظیم تے اللہ دا ادب ہویا
او کائنات وچ تین بندیاں دا احترام کرے گا، تین بندیاں دی تعظیم ضرور کرے گا۔ یا رسول اللہ تین با خوش قسمت کون لوگ نے؟ نبی کریم فرمایا پہلا وہ بندہ جدے دل چ اللہ دا قرآن محفوظ ہویا، جس بندے حافظ قرآن دی تعظیم کی تھی، اس گل دی دلیل کہ وہ دل وچ اللہ دی تعظیم ہے۔ دوسرا نبی کریم نے فرمایا جس بندے دے بال سفید ہو گئے اسلام دی حالت اندر، اس سفید والا دا حیا کرن والا سمجھو میں نبی کریم فرمایا میرے اللہ دا حیا کرن والا۔ اور نبی کریم دے غلاموں گل یاد آ گئی، انہاں بزرگاں دا ادب و احترام بڑا ضروری ہے۔ ماں باپ دی تے شانی بکری ہے، کوئی بھی بزرگ ہوئے، کسی بھی مسلک دا ہوئے، کسی بھی مذہب دا ہوئے، چاہے ہندو ہوئے یا یہودی ہوئے یا کسی مسلک نال تعلق رکھدا ہوئے، ہر بزرگ دا حیا بڑا ضروری ہے۔ شام دی نماز دا ویلا نبی کریم آقا کریم صلی اللہ علیہ وسلم مسجد نبی تشریف فرما ہے، اور مولا علی گھران اذان شروع ہو گئی، اور مولا علی چلنے آ رہے ہیں، جس راستے تو آ رہے ہیں اور راستہ تنگے کلیزیاں تنگے، اگے کو بڑھا ضعیف العمر چل آ رہا۔ مولا علی فرمایا میں ویکھیا اگر جلدی گزرے تے ہو سکدا بزرگ گر جائے گا، اے پاپا ٹھہ جائے گا، لہذا میں پیچھے پیچھے چلدا آیا، مٹا مٹا چلا آیا۔ میں آکھیا اگر اج ایک رکعت رہ گئی تے قضا کر لواں گا۔ مولا علی فرمایا میں اس بابے دی تعظیم کی تھی، اس بابے دا حیا کیتا، اودے پیچھے چلیا، جدوں راستہ کھلیا تے میں اون کراس کیتا۔ اللہ دی عزت دی قسم نبی کریم دے غلامو، مولا علی فرمایا جدوں میں مسجد نبی داخل آیا، نبی کریم رکوع دی حالت اندر موجود نے، پہلی رکعت میں رکوع جا کے شامل ہو گیا، جدوں کریم آقا نے سلام پھر کے نماز مکمل فرمائی ہے، میرے محبوب نبی فرمایا این علی، علی کتھا؟ میں نبی کریم دی بارگاہ چاہے رویا، نبی کریم فرمایا علی اج لیٹ کیوں آیا؟ اے گل انہاں بیلیاں دسا عرض کی تھی سونیا میں دساں یا تسی آپ ارشاد فرماؤ، چونکہ تسی دل دیاں گلاں جان دے ہو۔ نبی کریم نے فرمایا علی تو ایک بابے دی تعظیم کیتی ہے، ایک بڑے بابے دے والا چٹیاں والا دا حیا کیتا، جدی وجہ جو تو لیٹ ہویا، جدوں تو لیٹ ہویا اللہ نے فرمایا جبریل آسماناں دیاں بلندیاں چھوڑ میرے نبی دی بارگاہ حاضر ہو، اے میرے نبی نو دوران نماز جا کے التجا کر سونیا، رکوع تو سرنا اٹھاویں، علی بابے دی تعظیم دی وجہ تو لیٹ ہو گیا، لہذا علی دا رکوع اندر انتظار کرنا۔ بزرگاں دا حیا بولو ضرور زندگی وچ بابیاں دا حیا ضرور کرنا۔ اسی نوجوان دا کاج کرنا بہوں جذباتیاں تے بہوں بے ادب ہوندے ویندے ہاں، بے ادب بندے دی نہ دنیا نے اور نہ آخرت نے۔ علامہ اقبال رحمت اللہ علیہ تعالیٰ تو کسی نے پوچھا کہ دین اسلام دا اگر کوئی دعا نہ تواڈے کولوں پوچھے، ایک جملے چ اگر دین اسلام نو تساں مکمل کرو تے تسی نو کہ نام دے سو؟ آپ نے فرمایا ادب۔ دین اسلام دا دعا نہ کہ ادب، اور اس ادب وچ خدا بھی شامل ہے، مصطفیٰ بھی شامل ہے، صحابہ بھی شامل ہیں، اہل بیت بھی شامل ہیں، اولیاء کاملین بھی شامل ہیں، دنیا دے جتنے شہداء ہیں وہ بھی شامل ہیں، ماں باپ بھی شامل ہیں، استاد بھی شامل ہیں، اور دنیا دا ہر بزرگ بھی شامل ہے۔ سبحان اللہ، ادب بڑا ضروری ہے۔ تیسرا بندہ یا رسول اللہ کون ہے جدی تعظیم کرن والے دے دل وچ اللہ دی تعظیم ہے؟ نبی کریم فرمایا او عادل حکمران جس ہمیشہ عدل تے فیصلے کیتے، او امام عادل دی تعظیم کرن والا، یہ سمجھے ہے خدا اللہ دی تعظیم کرن والا۔
یعنی او دے دل وچ بھی اللہ دی تعظیم ہے، انہاں لوگاں دی تعظیم اللہ دی تعظیم دی دلیل ہے۔ لہذا زندگی اندر اگر کوئی عالم تے حافظ قرآن ملے، انہوں حقیر سمجھ کے جھڑکنا نہیں ہے، انہوں غریب سمجھ کے مارنا نہیں ہے، انہوں غریب سمجھ کے دھکے نہیں دینے، او دے دل وچ رب دا قرآن پیا اس اور اے اللہ دا قرآن اگر میں دسائی دی شان تے طاقت دے عظمت کیے اور سنو سامعین کرام جبریل امین اللہ نے 600 پر عطا فرمائے نے بڑیاں طاقت تے شانہ دا ملے جدے ایک پردہ ذرہ برابر حصہ اگر کائنات جو پھڑکے تے 14 طبق الٹ پلٹ ہو سکتے نے قوم لوط نو جڑا غرق کیتا اللہ رب العزت نے جناب جبریل امین دے پردے کروڑویں حصے نال غرق کیتا لیکن سن اللہ دے قرآن دی کتنی طاقت تے عظمت ہے جدو اللہ دے قرآن دی ایک آیت میں جبریل امین بندے سن 600 پران دی پوری طاقت نال بندے سن جدو اللہ دی بارگاہ چلے کے واپس آنے سن ہر آسمان دے فرشتے روک کے پوچھ دے سن جبریل لگدا قیامت دا پیغام لے کے آ رہے ہیں جبریل امین فرمند سن نہیں میں قیامت دا پیغام نہیں بلکہ میں اللہ دے کلام دی کا آیت لے کے نبی کریم دے سینے تے جا رہے ہیں سانے اس قرآن دی عظمت دا پتہ ہی نہیں مکہ پاک دا ایک بہت بڑا مفتی سی او دے کول ایک بندے سوال کیتا سوال بڑا عجیب ہے کہ اے دسو بھائی قرآن افضل ہے یا نبی کریم افضل ہے سوال ہے قرآن افضل ہے یا صاحب قرآن افضل ہے یعنی میرا نبی افضل ہے اس عالم دی بھی گردن جھک گئی اور اس نے کہا کہ خاموشی تو علاوہ اس سوال دا جواب کوئی کیونکہ دوئے چیزاں بڑیاں افضل تے آلہ تے بڑیاں طاقت دیاں حامل نے بے علمی ساڑا بیڑا غرق کر دیتا اگر کوئی میرے جان پڑھ ہو لیا نا وہ فوراں کوئی نہ کوئی فیصلہ سنا دیں ہمیشہ غلط تے جلد فیصلے ان پڑھ لوگ سنے دیں علم والا بندہ ہمیشہ سوچ سمجھ کے بولدا یا خاموش لیکن سامعین کرام جدو حضرت امام احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالی علیہ دنیا تے تشریف لے آئے یہ سوال چلیا چلا دیا آپ کو لایا آپ نے فرمایا جس نے خاموشی اختیار کی تھی ادھی عظمت نو سلام ہے لیکن اس نے جواب دا انتظام میں احمد رضا کول موجود فتوہ نہیں لانا گل میں کوئی کر رہے ہیں جڑی احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالی علیہ نے فرمائی آپ نے فرمایا اگر قرآن حرفانہ لباس پا کے آوے اگر قرآن کتابی شکل نہ روے اگر قرآن لفظاں دی صورت جوے پھر میرا نبی قرآن تو افضل ہے لیکن اگر قرآن مجرد صورت نہ روے یعنی اگر قرآن لفظاں دے جوے نہ پا کے آوے پھر میرے نبی نال بھی افضل رب دا قرآن ہے کائنات خدا تمہا سب تو چی شان میرے نبی دیئے آسن میرے نبی نو قرآن آل کتنا پیار سی تیرا دن یہ چند دن نبی کریم تے اللہ دا قرآن نازل نہیں ہویا نبی کریم زارو قطار رونے میں حضرت زید ہے عرض کیتی سونے آج کیوں پہ زارو قطار رونے ہو کسی نے گالی دیتی ہے یا کسی دونوں پتھر ماریا میرے نبی فرمایا زید لمنو کسی نے گالی دیتی ہے لمنو کسی نے پتھر ماریا کسی نے منو ستایا یا رسول اللہ پہ روڑ دی وجہ کیے نبی کریم نے فرمایا رب دا قرآن اج تیرا دل میں نازل نہیں ہویا میں تے قرآن دی آمد انتظار پیاروں گا میں جڑی انگلاں کر رہے ہیں پوری ذمہ داری دے نال کر رہے ہیں میرے نبی دے بھی لفظ کہ یا اللہ اگر قرآن والا دنیا تے بند ہو جائے پھر میں محمد نبی کول بلا لئی
اس قرآن تو بغیر میں محمد دا دنیا تے دل نہیں لگدا لہذا اس قرآن دی عظمت نو سمجھنا تے پھر میرے نبی دے فرمانا نو سمجھ لیکن میں بار بار کہہ رہا صرف قرآن نال کم نہیں چلنا جب تک قرآن دے نال صاحب قرآن دی محبت دل وچ نہ سما جائے گل سمجھ آئی یا نہیں تھک گئے ہو میرے خیال ٹائم بھی بہت سارا ہو گیا تے دعا کریے اللہ رب العزت انسان ہمیشہ اصلاح ریب کتاب نو پڑھن دی سوچن دی سمجھن دی اور ادھر تے عمل کرنے دی توفیق عطا فرمائے میں آخر تے گزارش بھی کرنا چاہتا کہ اسی سب کچھ اولاد واسطے کر رہے ہیں راتی ساری رات بھی محنت مزدوریاں اولاد واسطے کر رہے ہیں یا نہ کر رہے ہیں ایک بڑھا بابا بھی اگر ساری رات جا کے محنت مزدوری کر رہے تو کس واسطے کر رہے ہیں یقیناً وہ صرف پیٹ پالن واسطے نہیں کر رہا وہ اپنی آمن والی نسل کو سوارن واسطے انہاں دی راحت واسطے انہاں دی خوشیاں واسطے محنت مزدوریاں کر رہا لیکن میرے نبی نے فرمایا سب تو بہترین چیز جس دا نعم البدلی کائنات رب نے کو نہیں بنایا وہ رب دا قرآن ہے جڑا بندہ اپنی اولاد نو قرآن جیسی تعلیم نہیں دے کے لیندا سمجھو اولاد نو ککھ بھی نہیں دے کے اے ہن گلاں ذرا چار اوکھیاں برداشت کرو گیاں تو سنیاں خوشی نال تے بڑی محبت نال لیکن اے ہن چار جملے جویں بھی سن لو برداشت کر لو لیکن یہ ہیں بڑے قیمتی اگر یہ کسی دے دل تے تازیانہ بن کے لگے نا تے یقیناً اج دی اس محفل دی جڑی حقیقی منشا اور مقصد ہے وہ پورا ہو جائے گا کہ اولاد نو سب تو بہترین چیز کیڑی جڑی ماں باپ دے سکدا بولو یار اور رب دا قرآن ہے اسی بدبخت اس حد تک ہو چکے ہیں معذرت دے نال کسی اولاد نو سب کچھ دے کے جا رہے ہیں لیکن رب دا قرآن دے کے جا اور اگر تسی رب دا قرآن دے کے جاؤ نا تے اور کچھ بھی نہ دے کے جاؤ اس قرآن دی برکت نال تھوڑی اولاد نو اللہ سب کچھ عطا سبحان اللہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ آپ دے زمانے ایک صحابی رسول سن اور وہ بڑے کمزور سن غریب سن فقیر سن اور انہوں نے دو بیٹیاں سن جوان تے حضرت عثمان غنی بڑے مالدار سن 5000 آپ دے ذاتی غلام سن کتنے بولو کتنے گل تھوڑی دل تے اتر جائے کتنے 5000 ذاتی غلام سن آپ نے کچھ ساز و سامان لیا کچھ سونا لیا کچھ درم دنانیر لے غلامن نہ لے کے صحابی رسول کو گئے تے جا کے آکھیا تسی بڑے بیمار ہو چکے ہو لاغر ہو چکے ہو ویلا موت کا پتہ کوئی نہیں لہذا تھوڑیاں بچیاں جوان ہیں تے میں کچھ رقم پیش کرنا چاہنا جڑیاں تھوڑیاں بچیاں دے کم آ جائے اے جملہ اس صحابی رسول دا یاد کر کے لے جانا اور جا کے اپنی بچیاں نو اور گھر جا کے دسنا وہ صحابی رسول نے کہا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تواڈا آیا اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے تواڈی محبت نو اللہ ہمیشہ سلامت رکھے لیکن گزارش ہے میں اپنی بچیاں نو رب دے قرآن دی صورت واقعہ یاد پڑھا چکا سبحان اللہ میں اپنے بچیاں نو رب دے قرآن دی صورت واقعہ زبانی یاد پڑھا چھوڑی میری بچیاں شام نو بھی رب دے قرآن دی صورت واقعہ پڑھ دیاں تے صبح ہی پڑھ دیاں تے میں اپنے محبوب نبی دی زبان اقدس جو سنیا کہ جیڑا بندہ صورت واقعہ روزانہ بلال آغا محبت تے توجہ نال پڑھدا اللہ دے رزق وچ کدی کمی آنی دے سبحان اللہ لہذا یہ مال جویں لے آئے ہو سنیا واپس اساں جہیز دینے ہیں نا دیاں اور منگ پن کے دینے ہیں قرضے چاہ کے دینے ہیں ود کے دینے ہیں او بھائی دیو جتنی ضرورت ہے دیو میں فتوہ نہ لیتا لیکن یہ ہے یہ بھی ٹھیک نہیں جڑا سی دینے بہرحال اس جہیز نالو 1000 درجے افضل اور بہتر ہے وہ اس بچی نو قرآن دی صورت واقعہ زبانی پڑھا کے اپنے گھر چ روک سکتا سبحان اللہ کو کوشش کرے سو انشاءاللہ پریشان ہو گئے کوشش کرے تے بندہ یہ رب دا قرآن اللہ دی عزت دی قسم ہے یہ وہ کلام ہے بچے تے تھوڑا جا بندہ نیڑے لگن دی کوشش کرے تے بندے جفا پا لے تھوڑا جا ادھر ٹر کے ویکھو تے سے 4 قدم آتے سے جے تیرے سینے وچ محفوظ ہونا شروع ہو گیا تے تا سبحان اللہ اسا جلے دے نیڑے نہیں لگنا سا قرآن نو گھر وچ اتنا اونچا رکھنا بجے تے آج بھی
نہ پڑھدا ہوئے اور اگر کہ نہیں زندگی وچ انہوں چاہنا تے بڑی معذرت دے نال بدبختی دی یہ نشانی ہے اس قرآن اتنے بھی بہت زیادہ خاک پئی ہو سی مٹی پئی ہوئی ہو سی یہ چیز میری غلط نہ کہ نہیں میرا تجربہ ہے ٹھیک ہے اور جس قرآن دے گھر جس گھر قرآن اتنے مٹی چڑھی ہوئی نا انجے سمجھو اس بندے دے بختوں تے مٹی چڑھی اس گھر رحمتاں تے سکون کدی بھی نہیں آ سکتا جس گھر دے قرآن اتنے مٹی دی تہ چڑھی ہوئی ہو وہ مٹی دی تہ قرآن اتنے نہیں ہو تیرے سینے چے تیرے دل و دماغ تے اور کوئی چیز تیری ہر جگہ تے رکاوٹ تے پریشانی کا باعث اس قرآن دی مٹی جھاڑ اور اس قرآن نو سینے نال لا روزانہ کھول پھر اس قرآن دیاں برکتاں ویکھی کہ رب تیرے گھر وچ رحمتاں تے برکتاں تے سکون کے نازل سبحان اللہ اسی کسی اور ڈگر تے مسافر ہو چکے ہیں غلط راستے تے چل رہے ہیں خدا تعالیٰ نے اصل راہ تے آ جاؤ جس راستے تے اللہ دے نبی نے چلن دا حکم ارشاد فرمایا میرے محبوب نبی دا سچا فرمان ہے نبی کریم فرمایا اور اس حدیث دے راوی بھی حضرت مولا علی شیر خدا ہے کہ من قرأ القرآن فحفظہ جس بندے قرآن پڑھیا پھر انہوں سینے میں محفوظ کر لیا یعنی حافظ ہو گیا وَحَلَّ حَلَالُهُ وَحَرَّمَ حَرَامُهُ پھر قرآن جنہوں چیزوں نے حلال کیتا انہوں نے حلال سمجھیا جنہوں نے حرام فرمایا انہوں نے حرام جاتا فَأَدْحَلَهُ اللَّهُ بِالْجَنَّةِ اس بندے نو اللہ جنت داخل فرما دے سبحان اللہ صرف اس نو نہیں فَأَشْفَعْهُ اور وہ بندہ پھر شفاعت کرے گا فی عشر من آل بیتی اپنے گھر چوں دا بندیاں دی فقد وجبت لہ النار جنہ تے جہنم واجب ہو چکی مور لگ چکی ہے بیدا بندے جہنم وچ ویسن تے حافظ قرآن انہاں دا جہنمیاں نو اشارہ کرے سی تے رب کرم فرما دے سی اور وہ جنت داخل ہو سبحان اللہ کہ جان دے سبحان اللہ چنگی گل ہے یا اوکھا کام چنگی گل ہے میں آدھا آج اگر حکومت اعلان کر دے اس حکومت تو خیر دی امید نہیں کیتی جا سکتی لیکن اگر حکومت اعلان کر دے جس بندے دا بچہ حافظ قرآن ہو سی انہوں دا عمرے دے ٹکٹ دیتے ویسے چلو اگر یہ گل نہیں دل لگی انہوں امریکہ دے دا ویزے دیتے ویسے میں آدھا جس دا لولا لنگڑا کوچا سونا لیک نلیک ہر بندے دی کوشش جو سی میرا بچہ جی میں بھی ایک باری قرآن لالچی آنا ہرس تے ہوا ساڑی سینے چ محفوظ ہو چکی او بھائی ایک پاسے اگر یہ چیز رکھ دیتی جائے تے سارے بچوں قرآن پڑھے سی یقیناً پڑھے سی تے ادھے ویکھ کہ رب کتنے دا ٹکٹ رکھا رب کیڑا ویزا دیتا اس حافظ قرآن نو اللہ دا جنت دے ویزے تے ٹکٹ اس حافظ قرآن دے آتے سبحان اللہ سوچ دے صحیح چلے ہاں تے ایک حدیث اور بھی یاد ہے کہ اگر تواڈے دل ہوئے تو ہی سبحان سبحان اللہ سبحان اللہ زہر ہی ہو رہا وما علینا الا البلاغ سبحان اللہ سامعین کرام نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت سعد بن سعد رضی اللہ تعالی عنہ نبی کریم دے غلام فرمائیں قال النبی صلی اللہ علیہ وسلم من قرأ القرآن فحفظہ وعمل بما فیہ جس بندے قرآن پڑھدیا یاد کر لیا سینے محفوظ کر لیا وعمل بما فیہ جو کچھ قرآن وچ پڑھیا او تے عمل دی کوشش کیتی البسا والداہ تاجا یوم القیامہ اللہ قیامت والے داڑے اس حافظ قرآن دے والد نو تاج پہنائے گا کوئی عام تاج نہیں ہوئے گا سونے کا تاج ہوئے گا دو احسن من دو الشمس لو کان فی بیوتکم اور اس تاج دی روشنی دا علامے ہو سی اگر سورج تواڈے گھراں چا کے چمکنا شروع کر دے اس سورج دی چمک نالوں اس تاج دی چمک کئی گنا زیادہ ہوئے اور انہاں خوش نصیب لوگاں نو ویکھ کے
اللہ دے ولی عرض کرنگے یا اللہ اے لوگ کون نے؟ اے تیرے رسول نے۔ رب فرمائے گا اے میرے رسول نہیں، یا اللہ پھر اے نبی نے قدرتی آواز آئے گی اے نبی بھی نہیں، یا اللہ پھر اے شہید اللہ دی آواز آئے گی اے شہید بھی نہیں، یا اللہ ایک کتب غوث ابدال ہے کون ہے؟ قدرتی آواز آئے گی ایک کتب دے غوث ابدال بھی نہیں، یا اللہ پھر اے لوگ کون نے جنہوں نے اتنی اسلام دے شرف عطا فرمائے نے؟ قدرتی آواز آئے گی اے وہ لوگ ہیں جنہاں دنیا تے اپنی اولاد لو میں محمد دی شریعت پڑھائی ہے، ٹوٹی ہوئی صفات مسلیاں تے بٹھا کے اپنے بچیاں نو میں رب دا قرآن پڑھایا، انہاں بچیاں نو قرآن پڑھایا جنہاں نو میں تاج پوایا، تاج پوایا تے اداڑے دا تاج دنیا دی ساری زندگی بندی دی تختاں دی بھی گزر ونجنا تے قیامت والے داڑے اس تاج دی قیمت نہیں بن سکتی تے بھاویں اوکھی گزر ونجے تے اداڑے تاج نصیب ہو جائے تے سمجھو سب کچھ وچ آ گئے۔ سبحان اللہ۔ جویں بھی اوکھی سوکھی ہے اپنی اولاد نو قرآن ضرور پڑھاؤ تے میں رک کے غور کر میں اس گل یاد آ گئی مت تقریر لمبی ہو گئی کہ معذرت دینا گلاں جڑیاں ضروری نو دسنیاں وی چاہیے جویں بھی اوکھیاں سوکھیاں سنو بھئی یہ عام حافظ قرآن دے والدین دی شان کہ انہوں نے کہ پوایا بہنا سونے دا بولو یار سونے دا تاج پوایا بہنا تے جڑا صاحب قرآن یعنی میرا نبی ہے اس دے والدین دی عظمت دا مقام کی ہو سی آج کچھ ایسے جاہل اور لا علم لوگ نے علمی یتیم میں انہوں نے وقتا کہ جڑے کلمہ پڑھ کے میرے نبی دے والدین نو کافر آکھ معاذ اللہ نکلے کفر نباشد جانمی آکھ دیں۔ میرا سوال ہے بجڑا بندہ اپنے بچم قرآن دنیا دے پڑھائے تے حافظ بنائے ادھے والدین نو سونے دے تاج ملسن تے جڑا صاحب قرآن ہے جدے سینے تے رب دا پورا قرآن اتریا ہو اس دے والدین دی عظمت نو کون سن کل سمجھا دے ہو سکتا کسی بندے دی اے غلط فہمی دور ہو جائے۔ سامعین اکرام امام غزالی رحمۃ اللہ تعالی علیہ دقائق الاخبار دن ریگن واقعہ نقل کی دعو فرما جدو قیامت دا دن آئے گا اور حضرت اسرافیل علیہ السلام دوسری پھونک ماریں گے ہر زیرو چیز زندہ ہو جائے گی اللہ دی بارگاہ حاضر ہوئے سی چرند پرند حیوان جن انسان فرشتے سارے اللہ دی بارگاہ حاضر ہو سن قدرتی آواز آسی کونو ترابا ہر چیز مٹی ہو جائے الا الجن والانسا سوائے جنات انسانہ تو کسی چیز تو حساب نہیں ہونا ہر چیز مٹی ہو جائے ہر چیز مٹی ہو جائے گی لیکن دا جانور مٹی نہیں ہونگے انہاں دا جانوران تے اللہ کرم فرمائے گا وہ بھی بندیاں لال رل کے جنت جانگے خدا جانور کیڑے نے دعا کرو میں سارے یاد تے ہیں لیکن سنا سکا پہلا جانور جناب ابراہیم علیہ السلام نے جڑا پچھڑا زبا کی تزی فرشتے علی آمد تے او پچھڑا مٹی نہیں بنے گا کہ جنت جائے گا چونکہ دا تعلق اللہ دے نبی نال بن گیا۔ نمبر 2 جناب حضرت عزیر علیہ السلام دا قدہ جس نے آپ سوار ہو کے جا رہے سن کہ 100 سال نیند تاری رہی ہے اور قدہ بھی مٹی نہیں بڑھے گا بلکہ جناب عزیر علیہ السلام نال جنت جائے گا۔ جناب حضرت یونس علیہ السلام جس مچھلی دی پیٹ چدا یا 40 دن رہے اور مچھلی بھی مٹی نہیں بڑھے گی بلکہ جناب یونس نال جنت جائے گی۔ حضرت سلیمان علیہ السلام نال جس کیڑی نے گلاں کی دیاں نے او کیڑی بھی مٹی نہیں بڑھے گی وہ بھی حضرت سلیمان علیہ السلام نال جنت جائے گی۔ جس حدود پرندے نے جناب سلیمان علیہ السلام نو آکے ملکہ بلقیس نے تخاطہ پیغام سنایا سی او حدود بھی مٹی نہیں ہوئے گا او بھی جنت جائے گا۔ میں مختصراً کر مقدی مقابان جس اونٹنی تے میرا نبی سوار ہویا
مکہ پاک جو مدینہ پاک تشریف لے گئے او اٹھنی بھی مٹی نہیں ہوئے گی، اس اٹھنی تے سوار ہو کے میرا نبی جنت جائے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اور دسواں جان والے تسی سارے جان دے ہو، اصحاب کاف کا کتا بھی مٹی نہیں بنے گا، بلکہ اصحاب کاف نال رل کے اللہ دی جنت وچ داخل ہو جائے گا۔ میں صرف عرض کرنا چاہنا، میرا اس بھولے مسلمان دے کے یہ سوال ہے جنہوں اے سبق پڑھایا جائے کہ نبی کریم دے والدین معاذ اللہ کافر دے جانوی نے، میں پوچھنا ہے چاہنا جس مچھلی دی پیٹ جناب یونس علیہ السلام دا دن یا 40 دن رہنے اللہ دی غیرت گوارا نہیں کیتا کہ اس مچھلی نو میں مٹی بناواں، اس مچھلی نو میں جنت دور کراں، او مچھلی بھی جنت جائے گی تے جس ماں سیدہ طیبہ آمنہ سلام اللہ علیہا دے پتلے عمر صرف نبی نہیں، نبیاں دا نبی دا دن نہیں 40 دن نہیں پورے 9 ماہ آرام کر دے رہے، او ماں کیویں جنت نہیں جائے گی۔ سارے نبیوں دی عظمت نو کروڑا سلام ہے، پھر میرا نبی تے میرا نبی میں مقدی مقامہ میں نبی کریم دی عظمت اگر بیان کرنی شروع کی تے گل لمبی ہو جائے گی۔ میں ایک شعر قرآن نبی کریم دی عظمت نو سلام پیش کرنا چاہنا، ساڈا تے ایمان ہے کہ اللہ دے جتنے نبی آئے نے عزت تے عظمتاں تے رفعت تے شاناں تے معجزات لے کے آئے نے، لیکن میرے نبی نو اللہ نے اوپریاں شاناں عطا فرمائیاں نے، فخر مقام و مرتبے عطا فرمائے نے، جڑیاں عزت تے رتبے اللہ نے تیرے تے میرے نبی نو عطا فرمائے نے اور کسی نبی دے حصے وچ نہیں آئے۔ جنابی عیسیٰ علیہ السلام بھی اللہ دے نبی نے اور اللہ دے بڑے مقبول نبی نے، بغیر باپ تو اللہ نے انہاں دنیا تے معجزہ بنا کے بھیجیا، لیکن جنابی عیسیٰ علیہ السلام دے لفظ نے عرض کیتا نبی کریم دے غلامو جنابی عیسیٰ علیہ السلام فرمائندے سن اپنے حواریانو اگر نبی آخر الزمان دی جتی مبارک دا تسمہ پڑھن دی سعادت میں مل جائے تے ابن مریم واسطے بہت بڑی خوش بختی دی گل ہوئے۔ ہماری بڑے حیران ہے، عرض کیتی سنے تو بھی افضل نبی ہے، اللہ کے آسرا میں تو افضل نہیں ہے، کل کائنات جتنے نبی تے رسول آئے سارے تو افضل نبی ہو، پھر میں کیوں نہ کہوں تو سارے نبی ہو ترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے، یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے، والی تو جہاں ایک تیری ذات ہے، حبیب خدا تیری کیا بات ہے، سیدہ آمنہ کے دلارے نبی غمزدہ امتوں کے سہارے نبی، سیدہ آمنہ کے دلارے نبی غمزدہ امتوں کے سہارے نبی، روز میں شرک لگے گی یہ خلق خدا سب کے مشکل کشا تیری کیا بات ہے۔ گل قرآن تو شروع کی تھی تے مکنے ہوئی قرآن تے قرآن
میرے کریم آقا گل بڑی توجہ نال سننی. میں یہ چاہنا کہ اج دی اس محفل تو بعد کم از کم تواڈے چوں ہر بندہ قرآن نال پیار ضرور کرے. تواڈے چوں ہر بندہ خود بھی قرآن پڑھے. جس کو اللہ نے اولاد جیسی نعمت عطا فرمائی وہ بچن بھی قرآن ضرور پڑھائے, بچیاں بھی قرآن ضرور پڑھاؤ. میں نا اسی بچن دی تعلیم تے بڑا زور دینا تے بچیاں نو بالکل محروم رکھ دیاں, اور کچھ بھی نہیں تے کم از کم رب دا قرآن ضرور پڑھاؤ بچیاں. نبی کریم تشریف فرمائے, صحابہ بیٹھے ہوئے, حضرت اسرائیل علیہ السلام ملک الموت فرشتہ جڑا بندے دی روح قبض کرنا, چونکہ وہ بھی با ادب ہے. نبی کریم دی مجلس دے تے کچھ اور آداب ہے نا. وہ آیا عرض کیتی سونیا رب بھیجیا فلاں غلام جڑا تہاڈا بیٹھا ہوتا دنیا تے ٹائم پورا ہو گیا, میں وہ دی روح قبض کرنا ہے. تہاڈے جو کسی دی انشاءاللہ اس محفل وچ نہیں ہونی, پریشان زیادہ نہیں, بہت پریشان ہوئے بیٹھے تھے ہو جائے تیس نہیں تے گل نہیں کوئی. بہرحال نبی کریم دی بارگاہ چ عرض کیتی سونیا جڑا فلانا غلام بیٹھا ہے ادا ٹائم دنیا تے پورا ہو گیا تے میں جان لینا آیا بیٹھا تہاڈی محفل وچ, یہ ادب دے خلاف ہے بھئی دی روح میں قبض کر لوں. میرے محبوب نبی فرمایا اسرائیل تھوڑی دیر انتظار کر. کچھ لوگ کہتے ہیں میرے نبی دیاں شاناں تے عظمتاں تے سوال اٹھنے, کہتے ہیں جویں میں انسان آئیں گے وہ بھی انسان ہیں, جویں میرے دو کان ہیں جنہاں دے بھی دو کان ہیں. اے ضرب المثل دیاں گرداناں نہ پڑھ, میرے نبی نو اللہ نے کوئی وکریاں شاناں عطا فرمائیاں نے. بالل میں عرض کریاں میرے نبی فرمایا اس غلام نو نیڑے آ اور اگے آ میرے قریب آ. جلے او غلام قریب آیا نبی کریم نے فرمایا بیلیا تیرا ٹائم پورا ہو گیا, مالک الموت تیری موت کا پیغام لے کے آیا. او بندہ گھبرایا نہیں, دوڑیا نہیں, بیوی بچیاں دی طرف نہیں بھاگیا. عرض کیتی سوڑیا میں تیار ہاں, لیکن ایک چھوٹا جہا سوال ہے میں پوچھنا ہے چاہنا سوڑیا کوئی ہو جہا کم دسو جڑا میں کرنا شروع کراں تے میری روح نکل جائے. اللہ کرم فرما دے, حساب کتاب دا دن بڑا ٹاٹا دن ہے. میں چاہنا اس عمل دی برکت نال اللہ میں نبی غیر حساب دی جنت وچ داخل فرما دے. میرے نبی فرمایا میں جاندا ہوں کیڑا عمل ہے جدے کرن نال بندہ بغیر حساب جنت وچ داخل ہو جائے گا. میرے نبی فرمایا جا فلاں مقام تے کھجور دے پتے تے رب دی قرآن دیاں آیتاں لکھی ہویاں پیاں نے, اٹھا کے لے آ میں قرآن پڑھاندا جاواں گا تو پڑھدا جا, اسی دوران تیری روح نکل جائے گی. میں محمد عربی گارنٹی پہ دینا وا, جس بندے دی روح قرآن پڑھدے نکل گئی بغیر حساب تے جنت وچ داخل ہو جائے. اور اگر بندہ قرآن نال پیار کرے نا تو قرآن بڑا با وفا, قرآن بے وفا نہیں ہے, قرآن بے وفا نہیں ہے. اگر بندہ پڑھے ہے تو دل وچ نبی دی محبت رکھ کے پڑھیے تے قرآن با وفا ہے. جنہ نبی دی محبت نال پڑھیا نا, اج بھی لاہور جاؤ داتا دربار تے رہتی 12 بجے بھی جاؤ تے قرآن دی تلاوت جاری ہے. گل سمجھ آئی یا نہیں آئی؟ گل نہیں ہوئے سی. میں عرض یہ کر رہا وہ قرآن تو بغیر گزارا نہیں ہوتا. تے یہ اللہ دا گھر بنایا نے نا, انہوں چھڑیا ہے, اور اس دی آبادی واسطے قرآن دی تعلیم بڑی ضروری ہے. بغیر قرآن دی تعلیم دے مسجد میرے خیال دے مطابق تواڈے کولوں آباد نہیں ہو سکتا. کہ رب دے گھر نو بنا کے بندہ غیر آباد چھوڑ دے وے تے اے اللہ دا گھر بجائے دعاواں دیون دے بد دعاواں دے سی, بجائے رب راضی ہون دے رب ناراض ہو سی. اگر اللہ ہمت دیتی نے اتنا خرچہ کر لینے تے پھر ہن پیچھے نہیں ہٹنا, اس مالک دے دتے ہوئے چو دیا اگے بھی اودے دتے ہوئے چو دتا نے کوئی دین یا احسان تہاڈا اس مالک تے کوئی نہیں. تے اگوں بھی اس گل نو یاد رکھنا بھئی اس نو آباد کرن دی کوشش کرنی. آباد صرف تہاڈی نماز نال نہیں ہونی جب تک تساں تے بچے نو قرآن
قرآن پڑھان دا اہتمام ضرور کرنا تے میں بھی انشاءاللہ جس حد تک ہو سکیا ہر قسم دے تعاون واسطے تیار ہاں، اور اللہ پاک اگر ہمت دیتی تے جس حد تک ہو سکیا میں بھی اس مسجد دی اور قرآن دی تعلیم دی آبادی واسطے دامیں درمے سکھنے جس حد تک ہو سکیا ضرور اپنا حصہ پاواں گا۔ تے قرآن با وفا، قرآن بولو یار انشاءاللہ اس کے بعد کوئی گل نہیں اور یاد بھی آ گئی تے نہیں قرآن تھک ڈاڈا گیا میں بھی تسی بھی تھک کے بیٹھو قرآن جدھر ایک با وفا نے قرآن با وفا ہے، وفادار ہے، یہ نبھاون والا چھوڑن والا نہیں ہے۔ نبی پاک دے فرمان دا مفہوم ہے، میں گل چونکہ مختصر کرا تو سمجھ آ گئی جیڑی گل میں سمجھاونا چاہنا کہ بندے دے ترے بیلی دنیا تے کتنے سارے بولو کتنے ترے بیلی تے ترے اپنی اپنی جا تے وفاداری دا اظہار کرے نے ایک آدھا با میری جان بھی قربان سب کچھ تیرے واسطے حاضر ہے کدی بھی تن دھوکا نہیں دیاں بڑا اپنی وفاداری دا ثبوت اظہار کریں دا دوسرا دا نہیں اودے نالوں میں بھی زیادہ تیرے نال وفا کراں گا اوکھے ویلے تے میں کم آنا او تے تیرے سکھ دا ویلے تریا دا نہیں وہ بھی تو حسن ویلی لیکن جڑیاں وفاواں میں تیرے نال کرنی آنا وہ دوئے کدی بھی نہیں کر سکتے ہن ترے ویلی تے ہر بندے دین تسی کدیں ہور پڑے ہوئے ہو لیکن میں کدیں ہور در لیوانا چاہنا وہ ترے ویلی دساں دسو سبحان اللہ دنیا دا مال جائیداد